احتساب دے چیف کمشنر صاحب بہادر، احتساب دے چیف کمشنر صاحب بہادر، چوراں، ڈاکوآں، قاتلاں کولوں چوراں، ڈاکوآں، قاتلاں بارے کی پچھدے او؟ ایہہ تہانوں کی دسن گے؟ کیوں دسن گے؟ دسن گے تے جنج وسدے نیں کنج وسن گے۔ کون کہوے میرا پتر ڈاکو، کون کہوے میرا پتر ڈاکو، قتل دا مجرم میرا بھائی۔ میرے چاچے جائیداداں تے قبضے کیتے تے لوکاں دی عمر کمائی لٹ کے کھا گئی میری تائی۔ میرے پھپھڑ ٹیکس چرائے تے میرا ماما چور سپاہی۔ دتی اے کدی کسے نے اپنے جرم دی آپ گواہی؟ کیہڑا پاندا اے اپنے ہتھ نال اپنے گل وچ موت دی پھاہی؟ کھوجی رسہ گیر نیں سارے، کھوجی رسہ گیر نیں سارے، کی پچھدے او؟ اک دوجے دے جرم سارے کی پچھدے او؟ ڈاکوآں کولوں ڈاکوآں بارے کی پچھدے او؟ اوکھا سپ توں منکا منگنا، شیر دے منہ چوں بوٹی کھوہنی۔ ایہناں کولوں ماس نہیں ملدے، ہونی نہیں ہوندی انہونی۔ چوراں، ڈاکوآں، قاتلاں کولوں منگیاں کدی ثبوت نہیں لبھدے۔ فائلاں وچ گواچے ہوئے بڑے بڑے کرتوت نہیں لبھدے۔ فائلاں وچ گواچے ہوئے بڑے بڑے کرتوت نہیں لبھدے۔ رل کے مارے تے مل کے کھادے ہوئے لوکاں دیاں قبراں چوں کلبوت نہیں لبھدے۔ احتساب دے چیف کمشنر صاحب بہادر، ساڈے گھر وچ ڈاکے وجے، ساڈیاں نیہاں پٹیاں گئیاں، ساڈے ویہڑے لاشاں وچھیاں، ساڈیاں عزتاں لٹیاں گئیاں۔ اسیں وچارے زخمی ہتھاں دے نال انصافاں دے بوہیاں نوں کھڑکاندے رہ گئے۔ ایہناں کانواں کتیاں کولوں اپنے زخم چھپاندے رہ گئے۔ اسیں وچارے زخمی ہتھاں دے نال انصافاں دے بوہیاں نوں کھڑکاندے رہ گئے۔ ایہناں کانواں کتیاں کولوں اپنے زخم چھپاندے رہ گئے۔ درداں کولوں لو شہادت، زخماں توں تصدیق کرا لو۔ درداں کولوں لو شہادت، زخماں توں تصدیق کرا لو۔ ساڈے اس مقدمے دے وچ سانوں وی تے گواہ بنا لو۔ آزادی دی پہلی فجر توں لے کے ہن تک اس دھرتی تے ڈلھے ہوئے سارے لہو دی قسم چکا لو۔ سچ بولاں گے، سچ کھولاں گے، سچ دے باجھ نہ کجھ بولاں گے۔ احتساب دے چیف کمشنر صاحب بہادر، ویسے تہانوں وی پتہ تے ہونا اے کہ 20 کنالاں دی کوٹھی وچ پنج پجیرو، 40 کتے، 25 نوکر، 10 کنیزاں کتھوں آئیاں؟ کتھے لگیاں ایہہ ٹکسالاں؟ دیس پرائے بڑیاں چیزاں کتھوں آئیاں؟ کتھوں آیا چٹا پاؤڈر، کالی دولت کتھوں آئی؟ کتھوں آئے پرمٹ، لیزاں کتھوں آئیاں؟ احتساب دے چیف کمشنر صاحب بہادر، اسیں وچارے بوہڑاں تھلے اگن والی گھاہ دے تیلے۔ اسیں وچارے بوہڑاں تھلے اگن والی گھاہ دے تیلے، دھپ تے مینہ نوں ترس گئے آں۔ لکھ کروڑاں دا کی کہنا، 10 تے 20 نوں ترس گئے آں۔ پہلے 25 سالاں دے وچ ادھا ملک گوا بیٹھے آں۔ 26 سال دے مارشل لا وچ باقی عمر ہنڈا بیٹھے آں۔ اور جنہاں سانوں دھوکھے دتے، اوہناں کولوں نویاں آساں لا بیٹھے آں۔ احتساب دے چیف کمشنر صاحب بہادر، چادر چار دیوالی والے راج توں پہلاں راتیں شہر دیاں گلیاں وچ سکھ دی چادر تان کے مٹھی نیندر سوندے ساں۔ ہن بوہیاں نوں اندروں جندرے مار کے راتیں جاگدے رہندے آں۔ احتساب دے چیف کمشنر صاحب بہادر، سانوں ساڈے خواب دوا دیو۔ جیکر خواب دوا نہیں سکدے، سانوں ساڈی نیندر لے دیو۔ اسیں وی اپنے بچیاں دے لئی کجھ تے چھڈ کے جائیے۔ احتساب دے چیف کمشنر صاحب۔ واہ واہ۔